السلام علیکم جی، میں تہاڈا اپنا مسافر، تسیں میرا چینل ویکھ رہے او، تہاڈا بہت شکریہ۔ ایہہ بھا ارشد صاحب نیں، ایہہ ساڈی گلی دے صدر نیں۔ کوئی لڑائی جھگڑا ہووے تاں صلح ایہناں نے کرانی اے، ایہناں دی ذمہ داری اے۔ ہویا اک دن ایہہ کہ صدر صاحب نے نا نویں نویں دکان پائی، جیہڑی دکان چ اسیں بیٹھے آں۔ تے میں آیا تے میں نا ایہناں بیٹے کول سودا لیا تے نوٹ دتا کڈھ کے، اوہنے کہیا، "چاچو، ٹٹے نئیں اے۔" اوہ 30 کو روپے دا سودا سی تے میں کہیا، "یار، گل ایہہ وے کہ ٹھیک اے، اپنے ابو نوں دس دئیں، میں اوہدے نال آپے ای کر لاں گا۔" ایہنے کہیا، "جی ٹھیک اے۔" اچھا، ہویا ایہہ کہ اودن شام نوں نا میں اپنے اک دوست نوں پیمنٹ دین گیا، اوہنے نا مینوں بریانی کھوائی، بریانی کھوائی۔ اگلے دن صبح میں اٹھیا، ویکھیا صدر صاحب بیٹھے نیں۔ صدر صاحب دے کول تقریباً واہوا محلے دے، گلی دے لوک وی آ کے بیٹھ جاندے نیں، گپاں شپاں لا رہے نیں۔ میں آ گیا، میں کہیا، "صدر صاحب، میں تہاڈے 30 روپے دینے نیں۔" ایہنے کہیا، "یار، کوئی نئیں، خیر اے، 30 روپے دینے نیں، ہیں، تے جدوں ایہہ دے دئیں، کوئی مسئلہ نئیں، پیسے دا کی اے؟" میں کہیا، "نئیں جی، میری گل سن لو۔" ہور وی اوہدے یار بیلی بیٹھے، الحاج صاحب بیٹھے، قاری غلام مصطفیٰ چشتی صاحب، ذوالفقار صاحب، کافی معزز لوک بیٹھے نیں ایہناں دے کول۔ میں جی راتیں میں پیسے دے کے آیا اپنے یار نوں، اوہنے مینوں کھوائی اے بریانی۔ تے چونکہ پیمنٹ تے میں تہانوں وی دین آیا، اوہ ذرا موٹی رقم سی، ایہہ چلو 30 روپے نیں، پیمنٹ تے ہے نا۔ ہن تسیں سانوں کی کھواؤ گے؟ 30 روپے دین آئے۔ اوہ دوسرے وی شغل چ شامل ہو گئے نیں کہ بالکل جی بالکل، عباس صاحب پیسے دین آئے نیں تے ایہناں نوں تسیں کھواؤ گے کی؟ کھوانا بندا اے۔ اندازہ لاؤ، ایہناں نوں 30 روپے پیمنٹ دتی تے چھیاں بندیاں نے ایہناں کولوں خربوزے کھادے سی۔ کوئی گل نئیں۔ تے اک صدر صاحب اپنے پتر نوں آہندے نیں، "اوئے منڈیا، گل سن، ایدھر آ۔" اوہنے کہیا، "جی ابو جی۔" اوہنے کہیا، "اج توں بعد تیرے چاچو عباس دا ادھار بند اے۔" ہاں، بالکل بند۔ ہن کوئی 30 دے کے بھائی 300 دینا، فائدہ کوئی نئیں۔ صدر صاحب، کیسی تہانوں پیمنٹ دتی اے؟ نئیں نئیں، بڑی ودھیا، ماشاءاللہ۔ تسیں بڑے ہوشیار، مینوں ایس گل دا نئیں پتا۔ بہرحال، میں وی بڑا ہوشیار ہاں، پر نئیں بھائی، تسیں بہتے ہوشیار۔ ویکھو جی، اسیں صدر صاحب نوں 30 روپے دین آئے، ایہناں نے سانوں خربوزے کھوائے۔ ہاں۔ ایہناں دی مہربانی اے نا۔ تے 10 دا ادھار سودا مل سکدا ہن؟ نئیں، سودا مل سکدا اے، پر ادھار نئیں مل سکدا۔ سودا۔ لو جی، ذرا صدر صاحب نوں کہو مینوں سودا ادھار دے دین کرن جناب۔ نئیں، اوہ پیمنٹ میں ٹائم نال دین آواں کراں گا۔ پیمنٹ اسیں آپ ای لے لاں گے، تسیں سودا لاؤ۔ کیونکہ جدوں تسیں دین آؤنا، 300 دا سودا کھا جانا بس۔ فائدہ۔ لو جی، تہانوں کیسا لگا ایہہ واقعہ جناب؟ سانوں بڑا مزہ آیا، اسیں سوچیا تہاڈے نال وی شیئر کریے۔ بہت شکریہ جی، thank you. صدر صاحب، ہتھ لا دیو۔ ہاں جی، مہربانی جی، اللہ تعالیٰ خوش رکھے سب۔ آمین جی، آمین۔ اللہ تینوں وی خوش رکھے بھرا۔ آمین جی، آمین۔